بھائی ایسا کچھ نہیں جوڑیا زندگی وچ تے سنگ لا کے اپنے بختاں نوں او سجنا دے ناچن کائے او نہیں سجنا نوں محسوس کرایا تے ڈنگ جتنے اوکھے آئے تے لقمان پیار پھڑایا نہیں او گھاٹے جھال کے سجوڑ بچائے سوے کھو دھاڑے او مائی میں نو نوٹ لے آئے او میں آکھیا یو جانے اے لکھیاں کڑیاں وک کھاندی آئے ڈھاری او چوتی ہائے تاج تے ویری آیا جی نہ نمبر پے وچ
دوستو یہ سپیشل پروگرام احسان سٹوڈیو آف مین روڈ جوریاں اور توتیا مالی کی طرف سے پیش کیتا جا رہا ہے اس محفل دے فنکار شاید عمران آف توتیا مالی اور میرے نال دے ساتھی فنکار محمد ممتاز آف دھوری اور ساڈے نال واجد ساتھ دے رہن محمد لیاقت آف لاکمور اور ساڈے نال تبلے دے ساتھ دے رہن محمد ریاض آف شہر بلوال ملا الفضل ٹاؤن مہربانی شکریہ Yeah.